ويقتلون إن الله اشترى من المؤمنين بے شک مومنین دے نال اللہ سودا فرما رہے نے انفسہم و اموالہم بأن لہم الجنہ جانا دے بدلے مال دے بدلے جنت عطا کرے گا یقاتلون فی سبیل اللہ لڑائی کرتے نے اللہ دی راہ دے اندر کافراں دے نال فیقتلون ویقتلون لڑدیاں قتل ہو جاندے نے یا قتل کر دیندے نے صدق اللہ مولانا العظیم رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي عِلْمًا وَقُلْ رَبِّ أَعُوذُ بِكَ مِنْ هَمَزَاتِ الشَّيَاطِينِ وَأَعُوذُ بِكَ رَبِّ أَنْ يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے جو تمام کائنات دا خالق مالک رازق مشکل کشا حاجت روا مولا داتا دستگیر ہے یدبر الامر ہے علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے یفعل ما یشاء ہے نحن اقرب الیہ من حبل الورید ہے ان اللہ علی کل شیء قدیر ہے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء شفیع المذنبین امام الکل ختم الرسل آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال کائنات دے رہبر کائنات دے رہنما میرے اور تہاڑے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے اس وقت جو تلاوت کی گئی ہے اللہ دی عظیم البرکت عظیم الشان کتاب دا سپارہ 11واں سپارے دا تیسرا رکوع
سورت دا نام سورہ توبہ، سورت دا 11واں رکوع۔ تاریخ اسلام دے اندر بے شمار مسلمانہ دیاں قربانیاں نے جنہاں نے اللہ اور اس دے پیغمبر مصطفیٰ علیہ السلام دے فرمان دے مطابق مصطفیٰ علیہ السلام دے اشارہ ابرو تے اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے نے۔ امت مصطفیٰ دے اندر کوئی بھی امتی ہے اسلام اور ایمان دے اندر اخلاص ہے، اللہ اور اس دے مصطفیٰ دے حکم دے مطابق اپنی زندگی گزارتا ہے اور کوئی بھی نیکی کر رہا ہے تو ایسے شخص دی بھی بڑی عظمت اور شان ہے۔ جے چاہے کہ ایک عام امتی دی عظمت اور شان اتنی بلند اور اتنی اعلیٰ اور اتنا بلند مقام ملتا ہے تو کچھ ایسیاں ہستیاں نے جنہاں نے اپنے امام الانبیاء دے حکم دے مطابق اشارہ ابرو تے اپنی جان مال تن من سب کچھ قربان کر دیتا، اور کچھ ایسی ہستیاں نے اگر انہاں دا ذکر خیر نہ کیتا جائے، تاریخ دے اندر انہاں دا ذکر نہ کیتا جائے تو تاریخ نامکمل ہے۔ تاریخ اسلام ادو تک مکمل ہی نہیں ہوتی جب تک ایسیاں ہستیاں دا ذکر نہ کیتا جائے اور انہاں دے اندروں ایک ایسی شخصیت ایک ایسی ہستی ہے جنہاں دا نام سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے نال یاد کیتا جاندا ہے۔ اے میرے پیغمبر دا جانشار، میرے پیغمبر دا بڑا پیارا صحابی،
خلفائے راشدین دے اندروں انہاں دا نام ملدا ہے، عشرہ مبشرہ دے وچوں انہاں دا نام ملدا ہے، جنہاں نو پاک پیغمبر علیہ السلام نے نام لے کے جنت دیاں بشارتاں عطا فرمائیاں۔ میں چاہنا کہ اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں پیغمبر علیہ السلام دے اس جانشار صحابی دا مسلمانہ دے سپاہ سالار دا تذکرہ کرنا، دعا کرنا کہ اللہ سب علماء نو حق اور سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے، اور میرے سمیت اللہ عمل دی توفیق نصیب فرمائے، اور پیغمبر علیہ السلام دے جانشار صحابہ انہاں دی عزت تکریم کرنے دی، اور پھر انہاں دے مطابق انہاں دی زندگی دے مطابق سانو اپنی زندگیاں بسر کرنے دی توفیق نصیب فرمائے۔ قرآن مجید نے پیغمبر علیہ السلام دے غلامہ دا، غلامان مصطفیٰ دا تذکرہ فرمایا ہے، اور مختلف مقام تے اور مختلف انداز نال غلامان مصطفیٰ دا تذکرہ کیتا گیا ہے، جس طرح کہ گزشتہ پیوستہ جمعہ دے اندر نبی علیہ السلام دے ایک جانشار صحابی سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی عظمت، مقام اور شہادت نو بیان کیتا گیا۔ اسی ہی طرح آج دے اس عظیم و شان خطبہ دے اندر حضرت عمر رضی اللہ تعالی دی عظمت، شان اور شہادت نو بیان کیتا جائے گا، اور پھر درجہ بدرجہ پیغمبر علیہ السلام دے صحابہ دا تذکرہ کیتا جائے گا۔ دعا ہے اللہ سانو عمل دی توفیق نصیب فرمائے، اور اے او ہستیاں نے جنہ دا ذکر نہ کیتا جائے تے تاریخ اسلام نامکمل ہے۔ تاریخ اسلام مکمل ادو ہی ہوندی ہے جدو ان جانباز اور جانشار ہستیاں دا ذکر کیتا جائے۔ اللہ دے قرآن نے انہاں دا ذکر فرمایا ہے، قرآن نے ایک مقام تے اعلان فرمایا ہے، فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ فرمایا جڑے اللہ دی راہ دے اندر شہید کر دیتے جان، انہاں نو مردہ نہیں کہنا بلکہ او اللہ دے ہاں زندہ نے۔ اے شہادت دی موت نصیب ہون والے دا مقام ہے، اور رب العالمین نے اعلان جاری فرما دیتا ہے، فرمایا انہوں مردہ نہیں کہنا، انہوں مردہ تصور نہیں کرنا، بلکہ اے اللہ دے ہاں زندہ نے۔ تانوں انہاں دی زندگی دا شعور نہیں، جویں انسان عالم دنیا دے اندر زندگی بسر کر رہا ہے، پھر ایک عالم برزخ آئے گا، لیکن
ہے وہ بھی زندگی ہے یہ بھی زندگی لیکن انہاں زندگیاں دے اندر فرق ہے اسی طرح فرمایا جڑی زندگی اللہ شہید نو عطا کرتے نے اس زندگی دا دنیا والیاں شعور نہیں بلکہ اتنی بات سمجھو کہ اللہ دی ذات نے فرمایا انہاں نو مردہ نہیں کہنا بلکہ وہ اللہ دے ہاں زندہ نے میں ایک حدیث دے اندر پڑھیا ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ دی ذات شہداء دیاں روحاں ایک پرندے دے اندر ڈال دے تو پرندہ جنت دی سیر کرتا ہی رہندا ہے اللہ اکبر اور میں ایک حدیث دے اندر پڑھیا ہے کہ اللہ دا عرش ہے اس عرش دے نال کندیلاں لٹکیاں نے تے انہاں دے اندر شہداء دیاں روحاں موجود نے اے شہداء دی عظمت اور شان ہے عام شہیداں دی تے جے چاہے کہ میرے پاک پیغمبر دے جانثار صحابہ اور میرے پیغمبر دی ایک اشارے تے اپنیاں جاناں قربان کر دین والے اللہ انہاں دا تذکرہ اس انداز نال بیان فرماندے نے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم وَأَنْوَارَهُمْ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ يُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ فرمایا مومنین دے نال اللہ سودا فرما رہے نے میں قربان جاواں سودا کرن والی کیسی عظیم ہستی ہے اسی بھی سودا کرنے ہاں ایک میرا سودا ہے ایک تہاڈا سودا ہے ایک ملالی والیاں دا سودا ہے ایک جناب گجراں والے دا سودا ہے ایک تتلے علی دے رہن والے دا سودا ہے ایک لاہور دے اندر رہن والے دا سودا ہے دنیا دے اندر ایک میرا تے تہاڈا سودا ہے اسی ایک دوجے دے نال سودا کرنے ہاں کوئی پلاٹ دا کردا ہے کوئی جناب ایک دکان دا کردا ہے کوئی مکان دا سودا کردا ہے کوئی کسے چیز دا سودا کردا ہے تے انہاں سودیاں دے اندر تانوں پتہ ہے نا انہاں سودیاں دے اندر کنی سچائی ہے تے کنا جھوٹ شامل ہوندا ہے اور اے سودے ہو رہے نے میں قربان جاواں اے سودا کر رہے ہیں تے اللہ دی ذات سودا کر رہی نے جدا سودا اعلی ہے افضل ہے حق کے سچ جدے اندر کوئی غلط بیانی نہیں جدے اندر کوئی نقصان موجود نہیں اللہ اکبر تے اللہ سودا فرما رہے نے کس چیز نال فرمایا جانا تہاڈیاں مال تہاڈے فرمایا اے مینوں دے دیو تے اے دے بدلے دے اندر میں اللہ تانوں جنت عطا کر دیواں گا سبحان اللہ جنت کوئی معمولی چیز ہے تے پھر میں مزے دی گل ہے جانا کدیاں عطا کیتیاں نے اللہ دیاں عطا کیتیاں جانا نے جڑیاں تہاڈے میرے دے اندر اے اللہ دی عطا کردہ چیز ہے اللہ نے عطا کیتیاں نے جدے کول مال ہے اے اللہ دا عطا کیتا مال ہے میں قربان جاواں مال بھی ہودا جان بھی ہودی تے پھر سودا کر ہے آدھے نے فرمایا بے انہ لہم الجنہ فرمایا تسی سودا کر دیو
بدلے دے اندر پلاٹ دیندے ہو، بدلے دے اندر مکان دیندے ہو، بدلے دے اندر کوئی چیز دیندے ہو، لیکن میں خدا جنہ بڑا ماں اوڈا بڑائی سودا ہی کرنا ہے۔ جتنا رب دی ذات بڑی ذات ہے اتنے ہی بڑے سودے نے۔ تے پھر میرے بھائیو میرے تے تواڈے سودے تے مکاناں تے پلاٹاں دے اندر ہیرا پھیریاں موجود نے۔ ایک ایک پلاٹ 20 جگہ تے وکدا ہے، انجی گل ہے نا، ایک ایک پلاٹ 20 جگہ تے رجسٹریاں ہو رہی نے، انتقال ہو رہے نے، عہدے ہاتھ وچ بھی اس جگہ دا انتقال ہے، عہدے ہاتھ وچ بھی 10-20 بندیاں دے ہتھاں دے اندر رجسٹریاں موجود نے۔ میں قربان جاواں جیڑا رب نے پلاٹ دینا ہے، جیڑا رب نے سودا کیتا ہے، او دے اندر ہیرا پھیری کوئی نہیں، او دے انتقال دے اندر کوئی ہیرا پھیری نہیں، او انتقال کوئی توڑ بھی نہیں سکتا۔ فرمایا ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ فرمایا جتنا بڑا جتنی بڑی ذات ہے میری اتنا ہی بڑا میں سودا کرنا ہے۔ فرمایا بے ان لهم الجنہ، میں دے بدلے دے اندر جنت عطا کراں گا۔ کل دے کی نے بدلے دے اندر جانا بھی دتیاں نے، مال بھی دیتا ہے، اللہ نو دے کے بدلے دے اندر جنت لانی ہے۔ تے فرمایا ایک آدھے کی نے فرمایا وَيَقْتُلُونَ وَيُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ فَيَقْتُلُونَ وَيَقْتُلُونَ۔ فرمایا اے اللہ دی راہ دے اندر لڑتے نے، اپنی جاناں دے نذرانے پیش کرتے نے۔ تے فرمایا لڑدیاں لڑدیاں یا تے او کافراں دیاں گردناں اڑا دیندے نے، تے یا اپنے میدان جنگ دے اندر اپنی گردناں اتروا دیندے نے۔ فرمایا لڑدیاں لڑدیاں یا تے شہید اسلام بن جاندے نے، تے یا پھر غازی اسلام بن کے واپس آ جاندے نے۔ میں قربان جاواں مومن دی شان ہے، مومن دی عظمت ہے، مسلمان دا اتنا مقام ہے کہ مسلمان کسی بھی معاملے دے اندر گھاٹے وچ نہیں ہے، گھاٹے مسلمان کسی بھی معاملے کسی بھی جناب سودے دے اندر گھاٹے وچ نہیں بلکہ وعدے وچ منافع وچ نفع وچ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مومن تے وعدے وچ نفع دے اندر فرمایا کنڈا اینو چبدا ہے، جنی اینو درد ہوندی ہے اللہ اس درد نال ہی دے گناہ معاف فرما دیندے نے۔ اے وعدہ ہی ہے نا، گھاٹا نہیں۔ فرمایا اے وعدے وچ نے، سبحان اللہ، مسلمان وعدے وچ۔ فرمایا لڑدیاں لڑدیاں فرمایا لڑدیاں لڑدیاں جے شہید ہو جاوے تے فرمایا شہادت دا مرتبہ پا کے آ جاندا ہے، شہادت دا مرتبہ لے لیندا ہے، شہید اسلام بن جاندا ہے۔ تے جے لڑدیاں لڑدیاں قتل کر دیندا ہے، کافراں دیاں گردناں اڑا دیندا ہے، تے غازی اسلام بن کے واپس آ جاندا ہے۔ اللہ فرماندے نے فرمایا وعدے وچ یہ انہاں دے واسطے اجر عظیم ہے۔ سبحان اللہ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آپ فرماندے نے مسلمان کوئی بھی مسلمان ہے مومن ہے میدان جہاد دے اندر جانتا ہے کافراں دے نال لڑن واسطے، اپنا مال تے اپنی جان رب دے راہ دے اندر قربان کرن واسطے نکلتا ہے۔ تے فرمایا وہ اگر شہادت دا مرتبہ لے لیندا ہے، اگر وہ قتل ہو جاندا ہے، اگر کافراں دے وار نال او دی گردن اتر جاندی ہے، تے فرمایا او دے جسم دا قطرہ خون دا زمین چ پادوں کرتا ہے تے اللہ دے زندگی دے گناہ معاف کر دیندے نے۔ شہید اسلام مسلمان نفع دے اندر
مسلمان فائدے ہی فائدے دے اندر ہے. اللہ اکبر. فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل. اس سودے نو اللہ نے تورات وچ بھی نقل کیتا ہے, لکھے ہے. اس سودے نو رب نے انجیل دے اندر بھی اے جناب نقل کیتا ہے تے والقرآن قرآن دے اندر بھی اس سودے نو لکھے ہے. ومن اوفا بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم. اللہ آندے نے میرے محبوبہ انہاں نو پوچھو رب تو ود کیڑا بندہ ہو سکدا اپنے وعدے دیاں پاسداریاں کرن والا. اسی تے وعدہ کر کے ادھروں وعدہ کیتا ادھروں پھر گئے. صبح دا کچھ اور ہے ساڈا وعدہ, شام نو ساڈا طریقہ عمل کچھ اور ہے. صبح نو اسی کچھ کیا ہے, دوپہر نو اسی کچھ جاں, شام نو اسی کچھ جاں, سویر نو اسی کچھ ہاں. فرمایا اے رب دا وعدہ ہے تے رب اپنے وعدے دی خلاف نہیں کرتا. اللہ اللہ میں اپنی بات نو مختصر کراں. جنہ دا ذکر میں کرنا چاہنا جناب عمر فاروق رضی اللہ تعالی. ایک کون عمر فاروق نے میرے پیغمبر نے رب کو مانگ کے لے آئے. اے میرے پیغمبر دی دعا ہے, میرے پیغمبر نے اپنے رب کو مانگ کے لے آئے. سبحان اللہ سبحان اللہ. وہ کسی اہل دل نے آکھیا ہے نا شانہ والا عمر جلال آ گیا. اللہ میرے پاک پیغمبر نے فرمایا اللہ اے مکے دے دو چودھری نے انہاں وچوں ایک مینوں دے دے. تے اللہ نو جڑا منظور سی جنوں اللہ پسند کردے سن اللہ نے مصطفیٰ دے دامن وچ رکھ دیتا ہے. اللہ اکبر. ایک کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے, آندے نے شانہ والا عمر جلال آ گیا, مدنی دا منگیا ہویا یار آ گیا. توڑو چوک ننگی تلوار آ گیا, شانہ والا عمر جلال آ گیا, مدنی دا منگیا ہویا بولو یار آ گیا. اللہ اکبر. اے عمر نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے دن قیامت دا ہوئے گا اللہ دنیا والیاں نال مومنین نال اپنے بندیاں نال ملاقاتاں کرن گے. تے فرمایا انبیاء تو بعد, انبیاء دی ذات تو بعد, انبیاء دی جماعت تو بعد دنیا والیاں وچوں مومنین وچوں سب تو پہلے جدے نال اللہ مصافحہ کرن گے عمر فاروق ہون گے. اللہ ساریاں تو پہلے جناب عمر دے نال مصافحہ فرمان گے. اللہ اکبر. میرے پاک پیغمبر نے فرمایا عمر دی شان عمر دی عظمت اتنی ہے قیامت دا دن ہوئے گا اللہ خود کے بڑھن گے تے ایسا کر کے عمر دے بازو تو پکڑ کے تے جنت وچ چھڑ کے آن گے. اے عمر دی عظمت دے شان ہے. اے میرے پیغمبر دے صحابہ دیاں عظمتاں تے شاناں نے. او بڑے بدبخت لوگ نے جڑے میرے انہاں صحابہ دے بارے بدتمیزی والے جملے استعمال کرتے ہیں, انہاں دی شان دی گستاخی کرتے ہیں, انہاں تانو تشنیع دا نشانہ بناندے نے. میرے پاک پیغمبر نے ایک دن اپنے اس یار نال گل کیتی. فرمایا عمر میں جنت دے اندر ایک محل ویکھیا ہے
بڑا خوبصورت عالی شان محل ہے۔ اللہ دے پاک پیغمبر نے اس محل دیاں تعریفاں بیان فرمائیاں نے، اس محل دیاں شاناں تے عظمتاں تے اودیاں خوبصورتیاں بیان فرمائیاں نے۔ آپ فرماتے نے وہ محل بڑا عالی، بڑا شان محل، بڑا جناب خوبصورت محل۔ تے حضرت عمر پوچھ رہے ہیں اللہ دے پیغمبر وہ کیڑا خوش نصیب ہے جدا وہ محل ہوئے گا؟ فرمایا عمر جدو میں دیکھیا تے میں بھی سوال کیتا کہ ایک کیڑا خوش نصیب ہے جدا اے محل ایڈا عالی شان ہے۔ تے جبریل نے مینوں جواب دیتا اللہ دے نبی تواڈے یار عمر دا محل ہے۔ میں قربان جاواں عمر زمین تے چل رہا ہے تے عمر زمین تے چل رہا ہے تے محل میرے مصطفیٰ نو جنت وچ وکھایا گیا ہے۔ اے عظمتاں تے شاناں نے اے میرے پاک پیغمبر دے جان نثار صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالی جدھر دا رخ کردے نے اللہ فتح ہی فتح عطا فرما دیندے نے، جتھے قدم رکھدے نے اللہ انہاں دیاں قدماں دے نال میرے مصطفیٰ دے غلامان مصطفیٰ دے انہاں جان نثاراں دے قدم رکھن دے نال اللہ والے نیارے تے برکتاں فرما رہے نے۔ اللہ دی ذات انہاں دا جدھر رخ ہوندا ہے اللہ فتح عطا فرما رہے نے، علاقیاں دے علاقے فتح ہو رہے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی مدینے دے اندر تشریف فرما نے تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرما دے نے خط جاری فرما دیندے نے۔ فرمایا عمر بن عاص رضی اللہ تعالی یار اسکندریہ علاقے دے طرف منہ کرو، اوتھے جا کے اسلام دے پرچم نو بلند کرو، جاؤ اوتھے جا کے اسلام دا بول بالا کرو۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالی حضرت عمر رضی اللہ تعالی دا خط لے کے تے اپنی فوجاں نو بہادر فوج دیندے نے اسکندریہ دے ول رخ کر لو۔ اسکندریہ دے ول حضرت عمر بن عاص دیاں فوجاں اے جناب جا رہیاں نے، اسکندریہ دے اندر پہنچ رہیاں نے اور اسلام دا پرچم بلند کر دینے۔ اللہ نے فتح عطا فرما دیتی ہے، غلامان مصطفیٰ دا قدم لگیا ہے اللہ نے فتح عطا فرما دیتی ہے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جانشاہ صحابی جدر دا رخ کر دینے اللہ فتح ہی فتح عطا کر دیندے نے۔ اے فتح دیاں خوشخبریاں حضرت عمر بن عاص نے حضرت معاویہ بن خدیج نو تیار کیتا ہے، سواری تے بٹھایا ہے، فرمایا جاؤ مدینے دے اندر امیر المومنین عمر فاروق نو اسکندریہ دیاں فتح دیاں خوشخبریاں سنا کے آپ۔ اے معاویہ خوشی نال اے سواری تے سوار ہویا ہے، مدینے دے اندر پہنچیا ہے تے 12 بجے دا تقریباً ٹائم ہے، دن دے 12 دا ٹائم ہے تے سوچیا ہے امیر المومنین دے گھر جان دی بجائے مسجد دا رخ کیتا جائے، کیونکہ 12 بجے دا ٹائم ہے، امیر المومنین کے لولا کر رہے ہوں گے، آرام فرما رہے ہوں گے، اس وجہ تو گھر نہیں گئے مسجد نبی دا رخ کیتا ہے کہ مسجد نبی دے اندر جاواں، جڑے کوئی صحابی نے عام مسلمان صحابی نے انہاں نوں فتح دیاں خوشخبریاں سناواں، انہاں دے اندر امیر المومنین بھی تشریف لے آن گے۔ اے جناب معاویہ جلدی دے نال مسجد نبوی دے ول بڑھتے نے تے رستے دے اندر اے میرے عمر رضی اللہ تعالی دی ایک لونڈی مل جاندی ہے، اے آندی ہے وے معاویہ اتنی جلدی کیوں کر رہا ہے، اے جلد بازیاں کیوں کر رہا ہے، تو کون ہے، کتھوں آیا ہے؟ تے کہنے لگا میں اسکندریہ دیاں فتح دیاں خوشخبریاں لے کے آیا ہوا تے مسجد نبی دے والے اس واسطے جا رہے ہیں، امیر المومنین سو رہے ہون گے، آرام کر رہے ہون گے تے میں جا کے مسلمانوں نو فتح دیاں خوشخبریاں دیواں، انہاں دے اندر امیر المومنین بھی آ جان گے۔ اے لونڈی گئی گھر دے اندر امیر المومنین نو اے گلاں سنائیاں دسیاں کہ انج دا نامی بندہ معاویہ بن خدیج آیا ہے تے او جناب
جناب اسکندریہ دے فتح دیاں خوشخبریاں لے کے آیا ہے۔ جس ویلے امیر المومنین دے کنا دے اندر فتح دیاں خوشخبریاں پیندیاں نے، امیر المومنین جلدی نال اٹھ دے نے تے اپنی چادر بھی صحیح طریقے نال خوشی نال سنبھال نہیں سکے تے جلدی دے نال مسجد نبوی دے اندر پہنچ جاندے نے۔ معاویہ دی زبان تو اسکندریہ دیاں خوشخبریاں سنن واسطے اینا چاہے اینا خوشیاں نے۔ ایک اسی بھی ہے وہاں جنہاں نو جناب دین دا کوئی شوق نہیں، دین دی کوئی بات نہیں، اگر کوئی گل کیتی جائے تے جناب صفے ماتم بچ جاتا ہے کہ ہاں ہاں اے میری گل کیوں ہے یا میرے ذمے کیوں ہے۔ اللہ اکبر۔ حضرت امیر المومنین عمر فاروق جناب اے ٹر دینے تے چادر بھی صحیح طریقے نال اپنی نہیں لے سکتے تے مسجد نبوی دے اندر پہنچے نے تے پوچھیا کی گل ہے، دسیا اسکندریہ نے اللہ دی ذات نے اسکندریہ نو مسلماناں دے تو فتح کر دیتا ہے تے شکر ادا کیتا ہے، خوش ہو جاندے نے، آندے نے معاویہ یار اے تے گل ٹھیک ہے پر میں نے دس میرے گھر دا رخ کرن دی بجائے مسجد وال کیوں آیا ہے؟ دسیا امیر المومنین اس وجہ تو آیا، فرمایا او یار جے عمر ہی سو گیا تے رایا دیاں خبر گیریاں کون کرے گا؟ جے عمر سون واسطے نہیں آیا، عمر نو خلافت سون واسطے نہیں ملی، عمر ہی جے سو جائے تے اے جڑے مسلمان نے انہاں دیاں خبر گیریاں کون کرے گا؟ اور میرے ویرو اج ساڈے بھی حکمران نے تے او بھی حکمران سن، ساڈے حکمراناں نے اقتدار سانبھیا ہے تے اقتدار سامن تو بعد مسلماناں دا غریباں دا اے خون چوسنا شروع کیتا ہے، انہاں دا جینا محال کر دیتا ہے۔ ہائے میرے اللہ ساڈے بھی حکمراناں نو ہدایت نصیب فرما کہ جدوں خوشخبریاں سنیاں فوراً سجدے دے اندر گر جاندے نے، اللہ دا شکریہ ادا کردے نے، آندے نے اللہ تیرا شکر ہے کہ تو سانو فتح عطا فرما دیتی ہے۔ اللہ اکبر۔ اے امیر المومنین میں اپنی بات نو اور مختصر کراں، ایک ٹائم آیا سن 16 ہجری دے اندر اللہ نے بیت المقدس نو آزاد کر دیتا ہے، عیسائیاں دے ہتھوں اے جناب آزاد ہو جاندا ہے۔ جس ویلے آزاد ہو جاندا ہے تے عیسائیاں نے عیسائی قلعہ بند ہو جاندے نے، اے جڑے بڑے بڑے پادری نے، بڑے بڑے جناب اے کھاندے پیندے رئیس تے چودھری اے پادری آندے نے چلو ہو گیا جو ہو گیا، من لیا تھی سچے من لیا، لیکن گل اے چابیاں بیت المقدس دیاں سا عمر نو ہی پکڑانیاں نے، عمر دے ہاتھ دینیاں نے، عمر خود آئے گا تے اسی یہ چابیاں دے حوالے کران گے۔ پیغام پہنچ جاندا ہے مدینے دے اندر، اے امیر المومنین عیسائیاں دا یہ مطالبہ ہے تے امیر المومنین نے مشاورت کمیٹی بلائی ہے، مشورہ کیتا ہے، کچھ صحابہ نے کچھ دا مشورہ دیتا، کئیاں نے کچھ دیتا، میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا وقت دے لحاظ نال۔ امیر المومنین چل دے نے، کچھ صحابہ امیر المومنین دی معیت دے اندر چل دے نے، اللہ اکبر۔ انہاں دا ایک غلام بھی ہے، ایک سواری ہے تے ایک سواری تے ایک غلام ہے تے ایک خود امیر المومنین ہے۔ خدا دی قسم کوئی پروٹوکول نہیں، اج تے ساڈا حکمران 50-60 گڈیاں ہون، اینی تعداد ہی ہوے جناب تے پھر نکلے گا ورنہ نکلدا ہی نہیں، لیکن امیر المومنین نکلتے نے، کوئی پروٹوکول نہیں، سواری ہے تے ویکھیا کہ سفر کر دیاں یار ایک سواری ہے تے سواری تے بھی بوجھ زیادہ نہیں پانا تے انج کرنے ہاں حصے تبدیل کر تقسیم کر لینے ہاں، کچھ سفر میں سوار کراں گا تے تو سواری دی لگام پکڑی تے کچھ سفر تو سواری تی کرے تے میں سواری دی لگام پکڑاں گا، مسئلہ طے ہو جاتا ہے، ٹر پیندے نے۔ میں قربان جاواں جدوں بیت المقدس قریب آ گیا تے عمر فاروق دے پیدل ٹرن دیاں باریاں آ گئیاں تے غلام دیاں سواری تے بیٹھ دیاں باریاں آ جاندیاں۔ ہن غلام آتا ہے امیر المومنین
ٹھیک ہے باری میری ہے پر دیکھو نا بیت المقدس قریب ہے عیسائیاں دے نال ملاقات ہوئے گی کیویں یہ گل چنگی نہیں فرمایا نا نا یہ حق تیرا ہی ہے عمر کسے دا حق مارن نہیں آیا اتے بٹھایا ہے ہن ایک علاقے دا حکمران نہیں ایک ملک دا حکمران نہیں 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے ہاتھ وچ لگاماں پکڑیاں نے تے پیدل چل رہا ہے تے غلام سواری تے سوار ہے تے بیت المقدس دے قریب ہوئے اگو ساتھی آئے ملاقات واسطے استقبال واسطے آئے استقبال کرتے نے تے ویندے نے امیر المومنین سفر دی حالت دے اندر بڑا گندا حال ہے تے جڑا لباس پہنے آئے اس لباس نو سامنے حصے دے اندر مفسرین لکھتے ہیں 70 ٹانکیاں لگیاں نے پیبند لگے نے ٹانکے لگے نے ساتھی کہن لگے امیر المومنین عالی شان پوشاک دینے دیکھو نا تسی اے جناب بڑے بڑے رئیساں نال تے پادریاں نال ملاقات کرنی ہے تے امیر المومنین آلِ بادشاہیت تے پہن لو اے سواری چھڑ دیو تے اے سواری تے بیٹھ جاؤ کیونکہ انہاں نال ملاقات کرنی ہے تے تہاڈا روب ہونا چاہیے تے میں قربان جاواں امیر المومنین جواب کی دیندے نے آندے نے یار چلیو کیویں دیاں گلاں کردے ہو عزتاں جوڑیاں وچ نہیں گھوڑیاں وچ نہیں سرک برک لباساں وچ عزتاں نہیں عزتاں نے تے محمد دا غلام بنن وچ عزتاں نے اے اللہ دے پیغمبر دے غلام بنن دے اندر عزتاں جڑیاں رب نے دتیاں نے اس عزت دے نام دی شے کوئی نہیں اے داخل ہو جاندے نے اسی حالت دے اندر تے لوگ جوگ تر جوگ ملاقات کردے نے بیت المقدس کے اندر بیٹھے نے نماز دا ٹائم ہو جاتا ہے تے امیر المومنین اور صحابہ کو جو اوتھوں دے مقیم کوئی امیر المومنین دے دار آن والے صفا بچ جاندیاں نے امیر المومنین بھی بیٹھ جاندے نے میں قربان جاواں انہاں وچ میرے مصطفیٰ دا بلال بھی آ جاندا ہے تے امیر المومنین دیاں نظراں بلال تے پیاں فرمایا یار بلال اج اذان تو ہی سنا دے اج مدینے والیاں روڑکاں نوں تو بحال کر دے او سما تے وقت یاد دلا دے بلال آندا ہے امیر المومنین جدوں دے مصطفیٰ دنیا تو چلے گئے نے بلال نے اذان دینی چھڑ دیتی ہے کیونکہ بلال اذان نہیں دے سکتا او دی وجہ جدوں بلال اذان دیندا سی مسجد نبی ہوندی سی تے اشہد ان محمد تے پہنچدا سا لفظ محمد ہوندا سی تے سامنے حضور دا چہرہ ہوندا سی تے اذان بلال دیندا سی تے ہن میں اذان دیواں گا لفظ محمد بھی آئے گا لیکن محبوب دا چہرہ نظر نہیں آئے گا تے میں اذان نہیں دے سکاں گا لیکن چونکہ تسی امیر المومنین ہو تہاڈا انکار بھی نہیں کر سکدا تہاڈے حکم دی عدولی بھی نہیں کر سکدا حکم مندیاں اٹھے تے جناب صداواں بلند کیتیاں آندے نے اللہ اکبر آواز بلند ہوئی اوہی سما اوہی یاداں مصطفیٰ دیاں یاداں آ جاندیاں نے صحابہ رون لگ پیندے نے زارو کے تار رون لگ پیندے نے صحابہ دیاں اکھاں وچوں چھم چھم آنسواں دیاں لڑیاں امیر المومنین بھی روئی جا رہے نے تے بلال اذان دیندا ہے نالے روئی جا رہے ہے تے بلال پہنچدا ہے آندا اشہد ان محمد ایتھے پہنچیا ہے اکھاں کھولیاں نے تے مصطفیٰ نظر نہیں آئے تے بلال غش کھا کے زمین تے ڈگ پیندا ہے تے بڑی دیر تو بعد ہوش آیا تے اٹھایا ہے ویکھیا تے غلاماں نے مصطفیٰ بھی روئی جا رہے نے تے بلال بھی روئی جا رہے ہیں کہ ادوں اذان دیندا سا مصطفیٰ نظر آندے سن
اذان دیندا سا زبان تے مصطفیٰ دا نام ہوندا سی تے اکھاں میرے مصطفیٰ دے چہرے تے سیر کردیاں سن اج مصطفیٰ دا چہرہ نظر نہیں آ رہا اللہ اکبر اللہ اکبر اے حضرت عمر فاروق رضی اللہ تعالی اللہ نے فتح عطا فرما دیتی ہے بیت المقدس نو آزاد کر دیتا ہے دعا کرو اللہ آج بھی بیت المقدس نو آزاد فرما دے آمین آج بھی بیت المقدس نو آزادیاں عطا فرما دے اے اللہ ہن او مسلمان نہیں اللہ ہن تے انہاں مسلماناں وچ غیرت بھی کوئی نہیں اللہ ہن انہاں مسلماناں دے اندر قوت بھی اسلام دی قوت بھی طاقت بھی کوئی نہیں اللہ انہاں مسلماناں دے اندر جذبہ کوئی نہیں اللہ انہاں مسلماناں دے اندر غیرت اسلام بھی کوئی نہیں تے اللہ میں دعا کرنا تو آپ کئی بیت المقدس نو آزادیاں عطا فرما دے اللہ اللہ بیت المقدس آزاد ہو جاتا ہے واقعہ لکھن والے لکھے مفسرین نے کہ انہاں عیسائیاں نے بڑے بڑے یہودیاں نے حد استعمال کیتے جس وقت امیر المومنین نے صحابہ تیار کیتا صحابہ نکلن لگے فلسطین دے علاقے دے اندر بیت المقدس نو فتح کرن واسطے تے عیسائیاں نے یہ حربہ استعمال کیتا چند نوجوان لڑکیاں جناب تلاش کیتا اور انہوں نے آکھیا بن سنوال کے کہ جس رستیوں فوجاں اسلام دیاں فوجاں غلامان مصطفیٰ نے گزرنا ہے مسلمانہ نے گزرنا ہے تو سامنا رستیاں تے کھڑے ہو کے ڈانس کرنے نے کیوں انہاں دے ایمان نو کمزور کرنا ہے امیر المومنین تک بھی کان وچ خبراں پہنچ گئیاں امیر المومنین ایک فتنہ برپا ہون لگا ہے انجیاں گلاں سنیاں نے انہوں نے چند نوجوان لڑکیاں تیار کیتیاں نے اور انہوں نے ڈانس کرنا ہے امیر المومنین پھر بھی آخر انسان ہے بشری تقاضا ہے امیر المومنین کی بنے گا اسلام تے ایمان دان لگ جائے امیر المومنین نے کیا کوئی گل نہیں اے ایمانی قوت جدوں موجود ہوئے اللہ اکبر کوئی بھی چیز ایمان نو تا نہیں لا سکتی امیر المومنین نے بلا کے فرمایا ہدایت نامے جاری فرمائے تے فرمایا جس وقت تساں اس رستیوں اور اس مقام تو گزرنا ہے تے فرمایا تواڈیاں زباناں تے رب دا قرآن ہونا چاہیے اور قرآن بھی ہو کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم اے مومنین مردو اپنیاں نگاہاں نو نیچیاں کر لو جدو ٹریا کرو اپنیاں نگاہاں نو اپنیاں قدماں وچ رکھ کے ٹریا کرو ہائے افسوس اج ہے بھی مسلمان اپنے آپ مسلمان بھی سدوانے ہیں لیکن ساڑیاں نظروں تو کسے دی عزت محفوظ نہیں کسے اے جناب عورت دی عزت محفوظ نہیں کسے دی بچی دی عزت محفوظ نہیں اج تار تار جناب نگاہاں نال وہدا ہے چوکا تے موڑا تے بازار دے اندر رستے روک کے تے جناب مسلماناں دیاں عورتاں نو پریشان کردا ہے لیکن امیر المومنین نے فرمایا اگے تساں چلنا ہے قرآن دی عید ہوئے گی پیچھے امیر المومنین ہوئے گا جے کسے دیاں نظراں اٹھیاں تے امیر المومنین دی تلوار گردن اتار دے گی واقعہ یہ قافلہ گزرتا ہے تے قرآن دی آیتاں پڑھتا جا رہا ہے مجال کسے دی نظر اٹھ جائے جدو قرآن پڑھتا ہوئے تے پھر ایسے جانسار صحابی ہون تے پھر انہاں دا ایمان کڈا مضبوط تے گزر جاندے نے جدو ویکھیا انہاں تے اکھ چک کے نہیں ویکھیا انہاں لڑکیاں نے نیچے اتریاں آواز دیتی او جان والے او غلامان مصطفیٰ ساڑیاں کی گلاں سن دے جاؤ تے امیر المومنین نے آکھیا ہاں دسو فرمایا
اسی بھی اس مذہب دے ایمان وچ داخل ہونا چاہنیاں وا، جڑا مذہب دے ایمان تے جڑا اسلام ایڈا سونا دس دیندا ہے کہ ساڈے والے نہ اکھ چک کے بھی نہیں دیکھیا، ورنہ ساڈے دے مذہب دے اندر تے ساڈے اندر تے ساڈیاں عزتاں محفوظ نہیں، کہ اسی اپنی عزتاں محفوظ کرن واسطے کلمہ پڑھ کے تے مشرف با اسلام ہونا چاہنیاں۔ مفسرین نے لکھیا 8-10 لڑکیاں ساریاں ہی کلمہ پڑھ کے تے مشرف با اسلام ہو جاندیاں نے۔ دعا کرو اللہ پاک سانو بھی عمل دی توفیق نصیب فرمائے، اللہ سانو بھی دین دا جذبہ عطا فرمائے، دین دی دولت نصیب فرمائے۔ وقت ہو گیا انشاءاللہ، زندگی رہی تو بقیہ حصہ اگلے جمعے بیان ہوئے گا۔ اللہ دے کولوں دعا ہے اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین وآخر دعوانا۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة،